وبرکاتہ. الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد. الحمدللہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا. والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا. وعلى أتباعهم الذين ورثوا علمهم. العلماء ورثة الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. لکھ آن بہاراں وچ گلشن تے مکھ باغ دے ول پرتاونا نہیں. او لکھ آن بہاراں وچ گلشن تے مکھ باغ دے ول پرتاونا نہیں. تے واج مارنی نہیں کسے ماں وانگوں. تے پوت کہہ کے کسے بھی گل لامنا نہیں. تے جیویں لاڈ لڈائے نے ماں پیاری تے وے کسے بھی لاڈ لڈاونا نہیں. او دل روندا رہندا اے تاں صاحب کہ جان والے نے مڑ کے آونا نہیں. مختصر حمد و صلاۃ تو بعد اج دی عظیم و شان کانفرنس فیصل آباد دے غیور باشعور مسلمانوں، نوجوانوں، سننے والی اسلامی روحانی ماں اور بہنوں، میں تو انہوں ازمائش اندر نہیں پاواں گا. ماشاءاللہ نماز عشاء تو ہن تک تسی کافی علماء کرام دے خطابات سماعت فرما چکے ہو. مولانا عبداللہ ساجد صاحب، مولانا نعیم الرحمان صاحب، مولانا انعام الرحمان محمدی صاحب، اتھے ہی تواڈے فیصل آباد مکی مسجد ہی خطیب ہو ماشاءاللہ. جامعہ مسجد مکی الحدیث کیڑا ملا جھنگ روڈ. تعارف بھی ہو جائے نا، مشہوری بھی ہو جائے نال نال. بہرحال اللہ تعالیٰ بھائی انہاں دی زندگی دراز فرمائے، آمین کہہ. مولانا عبدالعظیم ربانی صاحب اللہ سارے دی زندگی دراز فرمائے. قرآن پاک دی جڑی آیت کریمہ دا حصہ میں تلاوت کر چکیا ہاں. اس اندر اللہ نے دو مسئلے بیان کیتے نے. دو مسئلے.
ایک اپنی توحید دا مسئلہ اور دوسرا والدین دی اطاعت دا مسئلہ. فرمایا لوگوں میں فیصلہ کیتا ہے اس زمین میری ہے تے زمین دے اتے سجدہ بھی چلنا ہے تے میں اللہ دا چلنا ہے، نہ کسی بابے دا چلنا ہے، نہ کسی بیبے دا چلنا ہے، نہ کسی قبر دا چلنا ہے، نہ کسی حجر دا چلنا ہے، نہ کسی شجر دا چلنا ہے. سجدہ اچھی بولو کدا چلنا ہے؟ اللہ دا چلنا ہے. اللہ فرماندے نے میں کسی اور دا سجدہ نہیں چلن دینا، یہ میں فیصلہ کر دیتا ہے. تے جڑا سجدہ اللہ تو علاوہ کسی اور دا چلائے گا پھر وہ رب دا ہوئے گا نہیں. یقیناً اللہ نے فرمایا یہ میں فیصلہ کیتا ہے کہ زمین میری ہے تے اتھے عبادت بھی میری ہونی ہے. پاویں کو وابی ہے، پاویں کو سنی ہے، پاویں کو دیوبندی ہے، انہوں گل سمجھنی چاہیے کہ اللہ تو علاوہ کسی نو سجدہ کرنا جائز نہیں. محترم ساڈے بزرگ قاری حنیف شاہ ترمذی صاحب اللہ تعالیٰ انہاں دی زندگی دراز فرمائے. ماشاءاللہ میں نے پتہ لگا ہے فرما رہے سن میں کافی عرصے تو تے خطیب ہاں. دعائے اللہ تعالیٰ انہاں دے علم و عمل اندر زور خطابت اندر اور برکت عطا فرمائے یقیناً. اور پھر میرے ایک بڑے پیارے بھائی، بلکہ میرے نہیں سارے علماء دے، بھائی اسحاق ریحان صاحب آج وہ نظر نہیں آ رہے، وہ ہوندے تے انہوں نے اتنے بیٹھے ہونا سی. انہوں نے بھائی جان تشریف فرما نے. دعا کرو اللہ تعالیٰ ساڈے بھائی اسحاق ریحان دی قبر نو جنت دے باغاں چو باغ بنائے، جنت دے بغیچیاں چو بغیچہ بنائے. اللہ اکبر. جے بہار اسی ویکھیے تے اجاڑ بھی تے اسی ویکھنی ہے نا. توجہ فرمائیے دعائے دے. اور دوسرا فیصلہ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا. میں اپنے نبی پاک نے فرمایا، قرآن اندر اللہ نے فرمایا کہ والدین نال احسان کرنا ہے. اپنے بوڑھے باپ نو ماں نو تنگ نہیں کرنا. میرے تواڈے ملک پاکستان اندر 80 تو 90% ایسے گھر نے جتھے ماں نو سیدھیاں گالیاں دے دے نے. بدبخت سیدھے ماں پیو نو گالاں دے جملے بول دے نے. تے جس زمین اتے اللہ نو گالا، اللہ تعالیٰ دی زمین اتے ماں باپ نو گالی دیتی جائے، اتھوں دا پھر بدبخت ہی ہو سکتا ہے، اتھوں دا بد برکت ہی ہو سکتا ہے، برکت والا نہیں ہو سکتا. وہ میرے سونے ہوئے تے ماں ہی ہے نا. جس گھر وچ ماں نہیں ہوندی اس ویڑے وچ چھاں نہیں ہوندی. پتر پاویں جان بھی منگے پر ماں کولوں نہ نہیں ہوندی. اور جب تک ماں ہاں نہ کرے اللہ والوں بھی ہاں نہیں ہوندی. آؤ توجہ کیجئے، غور کیجئے. میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرم دی وی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام آئے درود محبت نال پڑھئے جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردائی. فرمایا حاجی صاحب اگے آجو، حاجی عبدالقیوم صاحب ماشاءاللہ تشریف لے ہوئی تھے ماشاءاللہ. انہاں دی مسجدہ میں خطیب بھی ہیں. آج حاجی صاحب اگے آؤ. پسروری صاحب 3 سال انہاں دی مسجد جمعہ پڑھا. نہیں اگے آؤ اگے آؤ اگے آؤ ماشاءاللہ. خان صاحب نو بھی لے آؤ اگے ماشاءاللہ. فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. فرمایا کائنات دے لوگو تواڈے رب نے فیصلہ کر دیتا ہے عبادت کیتی جائے گی تے اللہ عرشاں والے دی کیتی جائے گی. رکوع کیتا جائے گا تے اللہ عرشاں والے نو کیتا جائے گا. سجدہ رب نو کیتا جائے گا، بابے بھلے شاہ دے دربار تے نہیں کیتا جائے گا. سجدہ رب نو کیتا جائے گا، لاہور بابے علی جویری دی قبر تے نہیں کیتا جائے گا. سجدہ رب نو کیتا جائے گا، سیمن جا کے نہیں کیتا جائے گا. سجدہ رب نو کیتا جائے گا، بابے دے گٹیاں تے نہیں کیتا جائے گا. اوے سجدہ رب نو کیتا جائے گا، کسے جناب قبر تے سے نہیں کیتا جائے گا. سجدہ رب نو کیتا جائے گا، بابے دے گٹیاں تے نہیں کیتا جائے گا. او فیصلہ بادیو سجدہ رب نو کیتا جائے گا، پیر دے گوڈیاں تے نہیں کیتا جائے گا. سجدہ رب نو کیتا جائے گا،
کسے دی ٹھیری تے نہیں کیتا جائے گا، سجدہ رب نو کیتا جائے گا، پیر دیاں چڑھ دیاں سیڑیاں نو سجدہ نہیں کیتا جائے گا، سجدہ رب دا حق کے تے رب نو کیتا جائے گا۔ فرمایا وَقَضَى رب کا او لوگو زمین رب دیے تے عبادت بھی رب دی چلے گی۔ جناب سیدنا سلیمان پیغمبر نبی دا نام تے سنیا ہوئے گا، کون سلیمان پیغمبر؟ جناب چرندیاں دا حکمران سلیمان پیغمبر، پرندیاں تے بادشاہت کرن والا سلیمان پیغمبر، درندیاں دا حکمران سلیمان پیغمبر، اللہ دی زمین دی ساری مخلوقات تے جناب حکمرانی کرنے والا سلیمان پیغمبر۔ جناب سلیمان پیغمبر نے توجہ ایک دفعہ حاضری لائیے، پرندیاں دی حاضری لائیے۔ آؤ میں تانوں ایک توحید والا پرندہ وکھاواں، آؤ توحید پرست چھوٹی جی سری والا پرندہ وکھاواں۔ او پرندہ جڑا اللہ نو حاجت روا مندا ہے، جڑا اللہ نو مشکل کشا مندا ہے۔ اج دے جناب 2.5 من دے مولوی نو اللہ دی توحید سمجھ نہ آئی، جڑی سمجھ خود نو آ گئی ہے۔ جناب سلیمان پیغمبر نے جناب پرندیاں دی حاضری لائیے تے خود توجہ چھوٹی جی سری والا پرندہ نظر نہیں آندا تے جناب سلیمان رب دا نبی غصے دے اندر آ گیا ہے تے خود دے بارے جناب سلیمان پیغمبر نے آرڈر جاری کر دیتا ہے، اینو آ لین دیو، جے معقول گل نہ کرے گا تے میں ذبح کر دیاں گا۔ تھوڑا جہا وقت نہیں گزریا تے خود اڑدا سلیمان پیغمبر دے تخت دے کول آ گیا ہے تے جناب سلیمان پیغمبر تخت دے کول آئے ہوئے خود نو بڑے غصے دے نال ویکھدے پے نے تے نال کہندے نے اوئے خدا کدھر گیا سے، اوئے میری اجازت تو بغیر ہی نکل گیا سے، اوئے کیوں گیا سے میری اجازت تو بغیر، اوئے میں نو دس کے تے کم از کم جاندا۔ اوئے جناب سلیمان پیغمبر نو غصہ نہ آیا کہ خود پیغمبر دا غصہ پانپ گیا ہے تے خود فیصلہ پا دیا، یقین جانے میرے کل کائنات دیاں دولتاں ہون تے میں خود دیاں دعوت قربان کر دواں۔ خود بولے ہے تے کہندا اللہ دے نبی سلیمان پیغمبر جی غصہ نہ کرو، اج سانو بھی غصہ بولو نہیں کرنا چاہیے دا، اج عدالتاں پریاں نے تے ساڈے غصیاں دا نتیجہ، اج جناب دنیا دے اندر عدالتاں پریاں نے تے ساڈے غصیاں دا نتیجہ، میرے محترم بھائیو تھانے پڑے نے تے ساڈے غصیاں دا نتیجہ، جناب جیلاں پریاں نے تے ساڈے غصیاں دا نتیجہ۔ جناب سلیمان پیغمبر کہندے نے اوئے کدھر گیا ہے تے میں جناب سلیمان پیغمبر نو خود کہندا ہے اکھے اللہ دے نبی جی غصہ نہ کرو، میں ایک بڑی خبر لے کے آیا جدا تانوں بھی پتہ کوئی نہیں، ایک میں بڑی خبر لا کے آیا جدا تانوں بھی علم ہے۔ اچھی بولو کون کہندا ہے؟ خود کہہ رہا ہے کہ سلیمان جی جدا تانوں بھی پتہ تے پتہ لگا غیب کون جاندا ہے تے اتھے آندے پیر تے پیتے رہ گیا، پیر دیاں بلیاں بھی غیب جانتی ہیں، ہوندا ہے کہ نہیں اج؟ میرے بھرا رانا صاحب آئے ماشاءاللہ، بڑا پیارا چہرہ انہاں دا ماشاءاللہ، اللہ تعالیٰ لگدا عمرے تے جا رہے ہیں، کیوں جی جانا نا ماشاءاللہ۔ رانا احسان صاحب میرے پیارے بھائی نے، اللہ پاک انہاں نوں مکے مدینے جلدی پہنچائے، اللہ تعالیٰ حاجی عبدالقیوم صاحب نوں تے مینوں بھی جلدی پہنچائے، خان صاحب نوں بھی جلدی لے کے جائے، تانوں بھی سارے نوں اللہ لے جائے، آمین کہہ دیو۔ حاجی عبدالقیوم صاحب دی مسجد دا میں خطیب ہاں، سامنے بیٹھے نے مولوی تو ساڈا کدھر قابو نہ کر لو۔ تے دوسرے نمبر تے یہ کہ مولانا اپنا جمعہ مولانا ناصر مدنی صاحب بھی پڑھاندے نے تے میں بھی ونڈ کے انہاں کول پڑھا رہا، 3 سال انہاں کول مولانا یوسف پسروری صاحب پڑھایا۔ دعا کرو ایڈا لمبا سفر میرے نال آخر مولویاں دے قابو آ ہی جاندے نے، دعا کرو اللہ تعالیٰ انہاں دا بھی آنا قبول فرمائے، آمین۔
इन्हां दा उत्थे टाउन है ते टाउन च मस्जिद बनाई है ना। दुआ है अल्लाह ताला इन्हां दे वड्डे भाई अब्दुल्ला साहब शहीद हो गए, अल्लाह उन्हां दे दर्जे बुलंद फरमाए। तो जो फरमाइए ते रब दे पैगंबर सुलेमान कहंदे ने होद होदा दस ना की कहना चाहना है। होद कहंदा है रब दे नबिया मैं एक ऐसी खबर लेके आया जिन्हां नूं तुसी भी नहीं जानदे। मेरी एक जनाब एक इलाके विच मेरा गुजर होया है जिथे एक बीबी बलकीस ते ओ अल्लाह तो इलावा गैरुल्लाह दी पूजा करवा लईए। जनाब सुलेमान पैगंबर दा सारा ही गुस्सा उतर गया। ओए दस ना केड़ी जगह ते औरत है जड़ी जनाब अल्लाह तो इलावा सूरज दी पूजा करवा रही है। होद होद बोलिया, होद होद पैगाम दिता, होद ने एड्रेस दिता जनाब सुलेमान पैगंबर नूं। ओए रब दे नबिया गुस्सा क्यों करना वे? इस जमीन दे उत्ते एक ऐसी भी जगह वे जिथे अल्लाह तो इलावा बमूद किसे होर नूं बनाया जा रहा है। ते अल्लाह दे नबी सुलेमान पैगंबर वाकया तुसी कई मरतबा सुनिया होएगा। रब दे पैगंबर सुलेमान जनाब कहंदे ने फिर होद होदा दस ना तू जो कहना बीबी बलकीस अल्लाह तो इलावा गैरुल्लाह दी पूजा करवांदी पई है ते फिर तू दस सजदा किन्नू करना चाहिए? सुभान अल्लाह। सजदा होद होदा दस ना तू दस ना फिर सजदा किन्नू करना चाहिए? ए नहीं कि जनाबे सुलेमान पैगंबर नूं पता कोई नहीं सी कि सजदा किनू करना चाहिए। ओए सोनिया असल अंदर होद होद दियां चुंजां दे विचों रब दा नबी अल्लाह दी तौहीद दा तराना सुनना चाहता सी। जनाबे सुलेमान पैगंबर दे जवाब दे अंदर होद होद बोले है ते मुशरिकां दा सीना साड़ के बोले है। होद होद बोले है बिदतियां दा सीना साड़ के बोले है। होद मेरे रब दी शान अंदर दो जुमले बोले ने। होद खुद ने मेरी रब दी वहदा नियत दे अंदर दो जुमले बोले ने। अल्लाह जानदा है अल्लाह नु इन्ने तो होद दी जुबान दे अपनी तौहीद वाले जुमले इन्ने पसंद आए ने, इन्ने पसंद आए ने कि होद दियां चुंजां दे विच निकलण वाले जुमले अल्लाह ने कई हजार साल बाद कुरान बना के ते मेरे मुहम्मद दे सीने ते नाज़िल कर दिते ने। होद होद बोलिया ते की कहंदा रब दे नबिया मैनू पूछना चाहना कि सजदा किनू करना चाहिए? होद कहंदा अल्लाह यसजुदु लिल्लाह, अल्लाह यसजुदु लिल्लाह। रब दे नबी तुहानू भी पता है कि सजदा ते अल्लाह नू करना चाहिए। मेरा दिल करदा है अल्लाह यसजुदु लिल्लाह वाली बोली अल्लाह यसजुदु लिल्लाह दी आयत मैं बाबे बुल्ले शाह दे दरबार दे रस्ते दे अंदर लिख देवा। मेरा दिल करदा है अल्लाह यसजुदु लिल्लाह जड़ा सैमन नू रस्ता जांदा है उत्थे लिखा दिता जाए। मेरा दिल करदा है अल्लाह यसजुदु लिल्लाह मैं लिखा देवा जड़ा बाबे बुल्ले शाह कसूर नू रस्ता जांदा है अल्लाह यसजुदु लिल्लाह। मेरा दिल करदा लाहौर दे दरबारां ते जान वाले रस्तियां ते मैं लिखावा अल्लाह बोलो यसजुदु लिल्लाह। मेरा जी करदा मुल्तान दे दरबारां ते जान वालियां नू रस्ते अंदर नजर आवे अल्लाह यसजुदु लिल्लाह, अल्लाह यसजुदु लिल्लाह। हमारा दाता खुदा और क्या चाहिए। मैं हर शहर में सुना रहा लेकिन मैनू एक भरा ने इन्ना मजबूर नहीं जी इत्थे भी पढ़ो तो हुण मैं फिर की करा बार बार तुसी आप ही तो कहते हो पढ़ो फिर तुसी कहोगे मौलवी नूं होर पता नहीं नज़म ही नहीं आउंदी ना तो नहीं आउंदी ते जदों कोई भरा कह दे तो फिर उत्थे बंदा मजबूर हो जाता। चलो फिर मैं पढ़ने ने तो तुसां मेरे नाल पढ़ के सुनाने ने। पढ़िए हमारा दाता खुदा और क्या चाहिए। अल्लाह फरमाते ने ओ इंसानों मैनू पछाणो जिस रब
رب نے تانوں برابر برابر پیدا کیتا ہے. برابر برابر پیدا کرن تو کی مانا؟ جیڑی اکھ رب نے سجے بنائی ہے او دی شکل دی رب نے کھبے بھی بنائی ہے. جویں دا کان رب نے سجے لایا ہے او دے لیول دا او دے ڈیزائن دا کھبے بھی لایا ہے. جویں دی اکھ سجی اوویں دی اکھ کھبی. جویں دا ہونٹ اتلا اوویں دا ہونٹ نچلا. جڑا ہاتھ رب نے سجے بنایا ہے اوویں دا ہاتھ رب نے کھبے بنایا ہے. مینوں دس تے صحیح اللہ نے سجے تے کھبے ہاتھ دے اندر فرق نہیں ہون دتا سونیا. رب نے کھبی تے سجی اکھ دے اندر فرق نہیں ہون دتا سونیا. اللہ فرماندے نے مینوں پہچان میرے بندے جنیاں پسلیاں میں سجے پاسے دیاں بنائیاں اونیاں پسلیاں میں کھبے پاسے دیاں بنائیاں. جاؤ جاؤ کسے درزی نو لے کے آؤ تے سوٹ سلا دیتا جائے. میرے رب نے کہا جویں دا تیرا ناپ پورا آئے گا او دے اگے پیچھے 2 مہینے نو نہ تیرا بدن ودے گا تے نہ کٹے گا. میں تیرے رب نے تینوں سونا بنایا. تینوں سونیاں اکھیاں ویکھن واسطے دتیاں. تینوں کان سنن واسطے دتے نے. زبان بولن واسطے دتی ہے. ہاتھ کام کرن واسطے دتے نے. اکھاں دے نال بے حیائی تکے تے سونیا تیریاں مرضیاں نے. کنا دے نال کنجر سنے تے ڈرامے تے فلماں تے گانے دے بول سنے تے سونیا تیریاں مرضیاں نے. انہاں پیراں دے نال جتھے تو مسجد چل کے آنا سی اوتھے تو اللہ دی نافرمانی دے قدم اٹھانا. اللہ فرماندے نے فتبارک اللہ احسن الخالقین. فرمایا میں تینوں سونا بنایا تو میرا در چھڑ دیتا. اوے اور رب وے جن نے بغیر تینوں کہن تو سونا جسم عطا کیتا. اور پھر پڑھیے توحید دا ترانہ ہمارا داتا خدا اور کیا چاہیے. یہ ایویں نہیں پڑھنا تسی بھی پڑھو گے. اتھے تے لوگ کنجراں دے مجرے پڑھن لگیا نہیں شرماندے. ڈوماں دے ڈرامے گان لگیا نہیں شرماندے. شیخ قاری حدیث صاحب ایسی پھر اللہ دی توحید دا ترانہ پڑھن لگیا بھی بولو شرمانا تے پڑھو نا. ہمارا داتا خدا اور کیا چاہیے. ہمارا داتا خدا اور کیا چاہیے. سارے پڑھو. جڑا میرے نال پڑھے اللہ انہوں خانہ کعبہ دا طواف نصیب فرمائے. پڑھو نا پھر ہمارا داتا خدا اور کیا چاہیے. جڑا نہ پڑھے شالا دی جتی چکی جائے. ہن تے پڑھو گے سنبھال کے آئے ہو. ادھر میرے حال دیکھو. ہمارا داتا خدا اور کیا چاہیے. ہمارا داتا خدا ہمارا داتا خدا اور کیا چاہیے. رہنما مصطفیٰ اور کیا چاہیے. کون پیغمبر او جدی جلوت اللہ جدی خلوت اللہ جدی فجر اللہ جدی زور اللہ جدی اثر اللہ جدی مغرب اللہ جدی عشاء اللہ جدی لیل اللہ جدی نہار اللہ جدا بینا اللہ جدا چلنا اللہ جدا اٹھنا اللہ او جدا دیکھنا اللہ جدا سمجھانا اللہ جدا مکہ اللہ جدا مدینہ اللہ جدا سعد اللہ جدا سعید اللہ جدا ابو بکر اللہ جدا عمر اللہ جدا عثمان اللہ جدا علی اللہ. او پیغمبر جی دے بارے اللہ فرماندے نے نور والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق العظیم.
رہنما مصطفیٰ، پڑھئے رہنما مصطفیٰ اور کیا چاہیے اللہ جان دے۔ ہن تے پورے ساڈے بریلوی پرا وی کہندے نے مولوی جی کی کریے ساڈے ہتھوں نکل گیا نے، قبراں تے سجدے ہوندے نے، پوچھئے کی کام ہے، کہندے نے مولانا ساڈے ہتھوں نکل گئے نے، تے ہتھوں کنے کڈے نے اسی کڈے، جدو علماء روکن گے کوئی قبراں تے سجدہ کرے گا، جی بولو کوئی قبراں تے سجدہ کرے گا، اے ہتھوں آپاں ہی تے تسی کڈے نے سونے ہو، دعا کرو اللہ سارے آنو قبر تے سجدہ کرن دی توفیق نہ دے، اللہ اپنے کے چکن دی توفیق دے دے۔ رہنما مصطفیٰ اور کیا چاہیے، ہاں ہاں کون رہنما، جن کے کہنے سے جن کے کہنے سے باب بہشت کھولے، جنت دا دروازہ اس اسی جنت جانا ہے جس جنت دا بوا آمنہ نے لال نے کھلانا ہے، کیوں جی نامرمان صاحب، اسی اس جنت دے دروازے تو نہیں لنگنا جدا دروازہ زانی نے کھلانا ہے، شرابی نے کھلانا ہے۔ ساڑھے مولانا منظور صاحب حاجی عبدالقیوم صاحب وہ دعا کرو مکے گئے نے، اللہ تعالیٰ انہاں دا عمرہ قبول فرمائے، اللہ انہاں دا عمرہ قبول فرمائے۔ وہ فرماندے ہوندے نے اسی اس جنت تے نہیں جانا جس جنت دے اندروں جناب لنگیے تے پولیس والے کہندے نے ڈانگن علیکم، اسی اس جنت اندر جانا ہے او جتوں گزرنا ہے تے فرشتیاں نے کہنا ہے سلام علیکم، سبحان اللہ، سلام علیکم، سبحان اللہ، سلام علیکم، تسی بھی پڑھ لو سلام علیکم، سلام علیکم، جن کے کہنے سے بے بہشت کھولے، اور جن کے کہنے سے جن کے کہنے سے باب بہشت کھلے، ہم کو ان کے سوا اور سانو کنجراں دے دوڑے نہیں آندے جڑے پڑھ پڑھ کے عوام نو سنائیے، سانو ڈرامے گانے نہیں آندے جڑے اسی عوام دا بیڑا گرک کریے تے اپنا بھی ایمان خراب کریے۔ اور سونے ہو سانو آندہ تے رب دا قرآن آندہ ہے، سانو آندہ تے پیغمبر دا فرمان آندہ ہے، اور لوگوں کئیاں نو قبراں دے اُتے چکنا مبارک، سانو رب ذوالجلال دی عبادت مبارک ہے۔ اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، اللہ فرماندے نے کائنات دے لوگوں تو اڈے رب نے یعنی تو اڈے مشکل کشا نے تو اڈے حاجت روا نے اے فیصلہ کیتا ہے کہ دنیا تے عبادت میری چلے گی، تے جڑا رب دا حق ہے او نبی دا حق نہیں ہو سکدا۔ حضرت علی نو مشکل کشا کہن والے ہو میرے سونے ہو، میں تانوں پیغام میں محبت دینا چاہنا، جدوں حضرت علی نہیں سن ادوں کون مشکل کشا سی؟ حضرت علی نو حاجت روا کہن والے ہو میرے سونے ہو، جدوں حضرت علی نہیں سن ادوں کون حاجتاں پوریاں کردا سی؟ ماننا حاجت روا بھی اللہ، دن چاڑن والا بھی اللہ، سورج غروب کرنے والا بھی اللہ، سورج طلوع کرنے والا بھی اللہ، 3 مہینے بنان والا بھی اللہ، یہ سارا نظام چلان والا میرا اللہ ہے۔ اللہ فرماندے نے نہیں یقین ہوندا میری توحید والی سورت پڑھ کے ویکھ لو، فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ فرماندے نے قل هو اللہ، اے میرے یا سونیا میں لو ترجمہ کرن لگا، قل هو اللہ احد، تسی بھی پڑھ لو قل هو اللہ احد۔ فرمایا قل میرے یا سونیا کہہ دیجئے اللہ احد، میں کل
کلائیاں، میں حاجت روا کلائیاں، میں مشکل کشا کلائیاں، القل هو اللہ احد اللہ الصمد، فرمایا میں بے نیازاں، بیٹیاں تو بے نیازاں، بیٹیاں تو بے نیازاں، اولاد تو بے نیازاں، رشتہ داراں تو بے نیازاں، خونی رشتیاں تو بے نیازاں، عام رشتیاں تو بے نیازاں، فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، فرمایا نہ میری اولاد تے نہ میں بولو کسے دی اولاد، فرمایا میں کلیا هو الاول والآخر والظاہر والباطن، قیامت آئے گی سارے انو موت دیتی جائے گی، نبیوں نو موت آ جائے گی، پیغمبران نو موت آ جائے گی، میرے سونے سارا دنیا دا نظام ختم ہو جائے گا، ادوں بھی رہے گا تے میرا اللہ رہے گا، میرا رب رہے گا، تے جڑا اللہ دی پہچان رکھے نہ کوئی بندہ ہو سکتا ہے، پھر بندہ نہیں کوئی ہور ہی کچھ ہے۔ دعا کرو اللہ اپنی پہچان نصیب فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد ساکتے نہیں پہ صلی اللہ علیہ وسلم، حالے میں آتے چ نہیں پہنچے، آتے آن میرے وال کرو، تسی آج میں نے لیٹ لایا تو پھر لیٹ ہی سنو آج۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر فرماندے نے، اللہ فرماندے نے یا ایھا الناس عبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون، فرمایا کائنات دے لوگو یا ایھا الناس عبدوا، ترجمہ سنو ادھر دھیان میرے وال کرو، فرمایا یا ایھا الناس عبدوا، اے لوگو سنو، ربکم الذی خلقکم، اللہ نے توانو پیدا کس وجہ تو کیتا ہے، اللہ سونے دس سانو پیدا کس وجہ تو کیتا ہی، فرمایا یا ایھا الناس عبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون، اللہ فرماندے نے توانو میں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے، جڑیاں جویں عبادت تواڈے تو پہلے آن والیاں نے کیتی ہے، میرے سونے جڑا بندہ اللہ دے توحید تے ذکر تو منہ پھیردا ہے، اللہ فرماندے نے ہوندا میں انجام بڑا پیڑا کراں گا قیامت والے دن، جڑا بندہ اللہ دی توحید نو چھڈ کے جائے گا، اللہ دی پہچان نہ رکھ کے جائے گا، او دا انجام جہنم تے عذاب اللہ دے انتظاراں دے اندر نے۔ آؤ ذرا میں قرآن پاک دی آیت نو اگے ٹورا، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، پھر میں کیوں نہ محبت دے نال دعوتیں جدوا، قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ نالے اللہ الصمد، اچھی شان والیا، لم یلد ولم یولد نالے کفوا احد، دو جہان والیا، او زکریا تائی بڈھے وارے تے بچڑے کون تاندا، بولو اللہ۔ اسی ہونے جناب آجی صاحب سمیت مولانا انعام الرحمان صاحب، بھائی عبدالعظیم ربانی صاحب، اسی اپنے بزرگان دی خطیب ایشیا دی زیارت کر کے آیا، چاہ پی کے آیا، انہاں گنوں دعا کرو اللہ کاری عبدالحفیظ صاحب دی صحت اندر، علم اندر، عمل اندر برکت فرما دے، یقین جانو پورے ملک اندر، پوری دنیا اندر اللہ دی توحید دا ڈنکا بچا دیتا ہے۔ اے بھی کاری صاحب دی شعر نے، قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ نالے اللہ الصمد، اچھی شان والیا، لم یلد ولم یولد نالے کفوا احد، دو جہان والیا، زکریا تائی بڈھے وارے تے بچڑے کون تاندا، اللہ بڈھی بی بی کبھی ہو گئی تے کون رون کا ناندا، لم یلد ولم یولد، ہائے لم یلد ولم یولد نالے کفوا احد، دو جہان والیا، اگے فرمایا وبالوالدین احسانا،
فرمایا لوکو اپنے بڈھے باپ نال احسان کرنا ہے، اپنی بڈھی ماں نال احسان کرنا ہے، صلہ رحمی دا ایک جز ماں باپ نے۔ او میرے سونیو اپنے باپ نو تنگ نہیں کرنا، اپنی ماں نو تنگ نہیں کرنا۔ سونیا او کڈا پیارا سما ہوئے جے نماز مسجد اندر پڑھے تے مسجد دے اندر کی کنے ربنا اغفر لی والوالدیا، اللہ میری امی نو بھی معاف کر۔ پہلے نمبر تے دعا کر ربنا اغفر لی، اللہ کائنات دیا ربا مینوں معاف کر دے۔ اللہ سونیا والدیا، اللہ میری امی نو بھی معاف کر دے، میرے ابو نو بھی معاف کر دے۔ ماں کتھے وے قبر دے اندر، اولاد کتھے وے جناب نماز دے اندر، باپ کتھے وے قبر دے اندر۔ اپنے اب حافظاں پتراں نو قرآن دا کاری دین وال چلا کے جا۔ اللہ جاندا میں اپنے بڈھڑے بڈھڑے بزرگاں نو پوچھاں گا، میرے سونے جوانوں تے بزرگوں میں پوچھنا چاہنا وا، بڑے ادب نال پوچھاں گا۔ ماں فوت ہوئی نو 20 سال گزر گئے، باپ فوت ہوئے نو 20 سال گزر گئے، اندی ماں نالوں ود کے زیادہ عمر ہو گئی ہے، ادی اپنی عمر باپ نالوں ود کے ہو گئی ہے۔ میں پوچھنا چاہنا وا بابا جی تینوں کدی اپنا باپ یاد آیا کہ نہیں آیا؟ میں پوچھنا چاہنا کیا تینوں اپنی موئی ماں کدی یاد آئی ہے کہ نہیں آئی؟ رو کے کہندا مولانا کیویں دی گل کیتی ہے، کیڑا دنیا دے اندر جڑا فوت ہونے والا ماپیاں نو یاد نہ کرے؟ ہائے ہائے پوترے بھی موجود نے، دوترے بھی موجود نے، تیاں بھی موجود نے، پتر بھی موجود نے، اپنے بھی موجود نے، یار بھی موجود نے۔ اور لوگوں جدو عید دا موقع آندا تے دی اکھاں دے ہنجو نہیں رکدے، سیدھا قبرستان چلا جاندا ہے۔ او لوگوں ماں دی قبر تے بیٹھ جاندا ہے، باپ دی قبر تے بیٹھ جاندا ہے، کہندا نی اماں میری ہے، میں باہر دے ملکوں آندا سا تو میرا ادب نال پیار نال منہ تے متھا چومدی سا۔ او لوگوں 5 سال ہو گئے پتر نو باہر دے ملک گیا، 10 سال ہو گئے نے مسکت دے اندر دھکے کھاندیا۔ جان دیو پردیسیاں دا اوتھے کی معاملہ بندا ہے، بیچاریاں نو منہ روڑ روڑ کے تے روزی دا جناب تھوڑا جہا ٹکر لبدا ہے۔ لوگوں پردیس اندر رہن والا باہر دے ملکوں باہر دیاں تھکاوٹاں لے کے آن والا اج جناب پاکستان اتردا پیا ہے۔ اج ماں نو پتہ لگ گیا میرا بیٹا 15 دناں بعد آ رہا ہے، 15 سالاں بعد آ رہا ہے، 15 جناب 10 سالاں بعد، 5 سالاں بعد آ رہا ہے۔ اج باپیاں نو پتہ لگ گیا ساڈا بیٹا مسکت وچوں 5 سال بعد آ رہا ہے۔ اج ماپیاں نو پتہ لگا پاکستان دے شہر اندر اج ساڈا باپ، اج ساڈا بیٹا پیارا آ رہا ہے۔ ماں نے گھر دیاں صفائیاں شروع کر دتیاں نے، باپ نے اپنے یاراں تے بیلیاں نو دسنا شروع کر دیتا ہے۔ سونے سونے کپڑے تیار کیتے جا رہے ہیں، سونے سونے کھانے تیار کیتے جا رہے ہیں۔ اور لوگوں گھر دے اندر چہل پہل تے رونقاں نے، پتر آیا ماں نے سینے نال لا لیا۔ لوگوں ماں پیار کردی نہیں جے تھک دی، باپ پیار کردا او سونے نہیں جے تھکدا۔ اب فیس بک میرے جوان چلاندے نے، فیس بک ہی سنو میرے سونےو، واٹس ایپ چلان والے جوانوں سنو، جنہ ٹائم تسی اپنی فیس بک نو دیندے جے اُنہ پیار ماں کولوں بھی لے لیا کرو، اُنہ پیار اپنے بڈھے باپ کولوں بھی لے لیا کرو۔ او لوگوں انہاں نو پوچھ کے ویکھو جنہ دیاں ماواں دنیا تو چلیاں گئیاں نے، انہاں نو پوچھ کے ویکھو جنہ دے باپ دنیا تو چلے گئے نے۔ او فیصلہ بادیا میں تے پورے ملک اندر جا رہا ہوں تے لوگ ایک دن ماں دی شان سناؤ، باپ دی عظمت سناؤ، پھر میں کی ماں دی شان سناواں؟ او جدی عظمت اندر اللہ بولے، تیرے باپ دی شان اندر رب دا قرآن بولے، او تیری ماں دی شان اندر رب دا قرآن بولے، او تو اپنے حافظ باپ نو گالاں کڈنا، اپنی ماں نو مندا بولنا، او تیری زبان فالج نال بند کیوں نہیں ہو جاندی جدوں تو اپنی بڈھی ماں نو گالاں کڈنا؟ او لوگو اکھاں روندیاں رہ جاندیاں نے پر ماواں کدوں آندیاں نے؟ ود ماں دے پیار نالوں کسے دا پیار
خار نہیں، او لوکو ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں۔ اج باہر دے ملکوں پتر آیا، او لوکو جدو بیٹا اگے آندا سی ماں اٹھ کے استقبال کریا کردی سی، باپ سفید داڑھی والا بچارے بزرگ بابے کو ٹریا بھی نہیں جاندا، اپنے بیٹے دے استقبال دے واسطے باہر نکل آندا ہے۔ اور لوگوں فیس بک تے انج دا بھی منظر دیکھن اندر آیا، ایک عورت ایک دی بیٹی ایک باپ دی باہر دے ملکوں پڑھ کے آئی ہے، ایدا بزرگ باپ بزرگ ہو گیا، سفید داڑھی ہو گئی ہے، ہاتھ اندر ڈنگوری پھڑ لئیے۔ جب پتہ لگا میری بیٹی آئی ہے، ان لوگ کو ڈنگوری نال چلن والا بابا سوٹی سوٹ دیندا تے اپنی بیٹی نو سینے لا لیندا ہے۔ ہاں ہاں ہاں، ان لوگ کو ماں زندہ جے قدر کیجئے، باپ زندہ جے قدر کیجئے۔ میرے رب نے میرے پیغمبر نے فرمایا جدا اللہ دی زمین تے باپ راضی ہے، عرش بری تے او دا رب راضی ہے۔ میرے پیغمبر دی حدیث میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، فرماتے نے دنیا دے اندر جدا جوان بیٹا فوت ہو جاوے، جوان لخت جگر فوت ہو جائے، میرے آقا فرماتے نے اس جوان بیٹے دی قبر تے او دا باپ کھڑا ہو کے انی گل کہہ دے، اللہ میں اپنے پتر تے راضیاں، اللہ میں اپنے بیٹے تے راضیاں۔ اللہ اس بندے نو جنت پکی دیندا ہی سونیا۔ ہن ماں دے کول باپ دے کول بیٹا پہنچیا، او لوکو ماں سینے لالا پیار کر دیے۔ اج ماں دنیا تو چلی گئی ہے، اج باپ کفن دے اندر چلا گیا ہے، اور لوگوں قبرستان دربار دے ملکاں جو آئے ہیں، باہر دے ملکاں جو قبرستان وال گڈی موڑ لیندا ہے، پھر ماں دی قبر نو لبدا ہے، باپ دی قبر نو لبدا ہے، پرانی تے بسیدہ دور تے قبراں نظر آندیاں نے۔ او لوگوں پردیسوں آن والا اج ماں دروازے تے نہیں آئی تے قبرستان دے اندر چلا گیا ہے، کمڑا ہو گیا ماپیاں دی قبر تے، کہندا نہیں اماں اٹھ کے ویکھ تے صحیح نا جدے واسطے تو کر دیاں صفائیاں کریا کر دی سا، نہیں اماں جو تیرا بیٹا آیا ہی جنوں پیار نال منہ چومدی سا، ابا جنوں سینے لاندا سا، اج او میرا تیرا بیٹا لخت جگر آیا ہی کمڑا ہو گیا تے ماں دی قبر نال گلاں پیا کردا ہے۔ میرے پیغمبر جدوں او لوکو چھوٹی جی عمر دے اندر اپنی ماں آمنہ دے نال اپنے ابو جان سیدنا عبداللہ دی قبر تے پہنچے نے، تے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم 6 سال دی عمر ہے تے نبی علیہ السلام ام ایمن خادمہ تے ماں کہندی بیٹا میں تینوں باپ محمد دی قبر تے نہ لے کے جاؤں صلی اللہ علیہ وسلم، تے چنانچہ نبی علیہ السلام اپنی اماں سیدہ آمنہ تے جان دو سیدہ آمنہ دی نبی پاک دی والدہ محترمہ دی کتنی عمر سی؟ 25 سال عمر سی، 25 سال دی عمر دے اندر ایک ماں پہنچیے میرے پیغمبر دی عبداللہ دی بیوہ پہنچیے عبداللہ دی قبر تے، جان دیو کہ جدوں جوانی دے اندر شوہر فوت ہو جائے اس عورت دے دل تے کی بیتیاں نے۔ میرے پیغمبر دی ماں سیدہ آمنہ رو رہیاں نے تے زارو زار رو رہیاں نے، حتیٰ کہ سکن دے آنسو دا ہی نہیں لیندے۔ میرے پیغمبر تصور کیجئے کائنات دے لوگو جدوں میرا سونا نبی 6 سال دی عمر دے اندر میرے پیغمبر اپنے ابو جان دی قبر تے پہنچے ہون گے، دسو میرے پیغمبر دے دل تے کی گزریاں ہون گیاں؟ ماں ام آمنہ اپنے باپ اپنے خامد دی جدائی دے اندر سیدہ آمنہ دے دل تے کی گزری ہوئے گی؟ سیدہ آمنہ تصور آپ نہ کیا کہندیاں نہیں ہون گیاں، اے میرے سر تاج اٹھ کے ویکھ تے سید تیری قبر تے تیرے جاونے تو بعد اللہ نے سانو چاند سورج نالوں زیادہ پیارا بیٹا نصیب فرمایا ہے۔ اج میرے پیغمبر کیا اپنے باپ دی قبر نال گلاں نہیں کردے ہون گے؟ ابا جان اٹھ کے ویکھو تے صحیح نا، اج تہاڈی قبر تے تہاڈا بیٹا محمد آیا ہے
صلی اللہ علیہ وسلم آخر واپسی دا سفر پکڑیا دو کو ابوا نامی جگہ تے پہنچے نے حافظ قرآن نو پڑھن والے عمرہ حج کرن والے جان دے نے او لوکو ابوا نامی جگہ کیڑی جگہ ہے مکہ المکرمہ تے مدینہ المنورہ دے اندر جگہ ہے جس جگہ دے ٹیلیاں نو پوچھئے نا جس ٹیلیاں نے بھی میرے پیغمبر نو ماں دیاں جدائیاں اندر جاندے ویکھیا جنہ بوا دی ٹیریاں تے جگہ نے ایک چھوٹے جے بچے نو اپنی ماں دی جدائی دے اندر ہوندے ویکھیا اللہ فرماندے نے علم یجد کا یتیمن علم یجد کا یتیمن فآوا لوگوں میں اپنے نبی نو یتیم پیدا کیتا آخر تھوڑا تھوڑا وقفہ پا کے تھوڑے تھوڑے وقفے نال میرے پیغمبر دے سارے رشتے ختم ہو گئے میرے نبی آئے نہیں تے باپ چلا گیا میرے پیغمبر پیدا ہو کے 6 سال دے ہوئے تے ماں چلی گئی ہے آج لوگوں توجہ میرے وال میں گل لینڈ دیاں کرا میرے پیغمبر محمد